محمدی سٹی سنٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورا سیالکوٹ. رابطہ محمدعلی 030061333713. محمد عثمان 030061711415. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. اللہ احکم الحاکمین نے آمین دلال جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو اتنی عظمت اتنی شان عطا فرمائی ہے. کائنات دا کوئی شخص اگر پاک پیغمبر علیہ السلام دی شان بیان نہ کرے، آپ دی عظمت بیان نہ کرے، آپ دی شان دا کوئی تذکرہ نہ کرے، میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ساڑی بیان کرن دے محتاج نہیں. اللہ خالق و مالک نے
اپنے محبوب پیغمبر علیہ السلام نو اتنی عظمت نال نوازیا ہے، اتنی شان اور مقام عطا فرمایا ہے۔ کائنات دے اندر جو شخص نبی علیہ السلام دی توہین کرے، آپ دی گستاخی کرے، آپ دی بے ادبی کرے، بے ادبی کرن نال نبی علیہ السلام دی عزت عظمت دے اندر فرق نہیں آ سکدا۔ کوئی شخص اگر کائنات دے کسے حصے دے اندر نبی کریم علیہ السلام دی توہین اور گستاخی کردہ اپنا بگاڑے گا، آپ علیہ السلام دی عزت عظمت مقام اور بلندی دے اندر کوئی فرق آ سکدا؟ بولو کوئی فرق آ سکدا؟ یہ ساڈا امتحان ہے، مسلمان دی آزمائش ہے، مسلمان دا امتحان ہے کہ کیا جو دعویٰ کردہ ہے عشق دا، محبت دا، پیار دا، وہ اپنے پیار اور اپنے اس دعوے دے اندر کچھ پکا بھی ہے کہ نہیں؟ نبی علیہ السلام دے صحابہ اکرام آپ نال محبت، آپ نال عقیدت، آپ نال پیار دا دعویٰ کر دے، اور کائنات دیکھ رہی ہے اور قیامت تک دیکھ دی رہے گی کہ انہاں صحابہ اکرام نے آپ نال اگر محبت دا اظہار کیتا ہے، عقیدت دا اظہار فرمایا ہے، تو پھر نبی علیہ السلام دی محبت عقیدت دے اندر صحابہ اکرام نے اپنی جاناں قربان فرمائیا، صحابہ اکرام نے محبوب علیہ السلام دی خاطر اپنے وطن قربان فرمائے، اپنے ماں باپ نو قربان کر دیتا، ماں باپ نے اپنی جوان اولادہ نو نبی علیہ السلام دی محبت عقیدت دے اندر قربان فرمایا۔ اس صحابہ اکرام دا ایمان پیار ایسا کہ آپ دی محبت عقیدت پیار دے اندر مکہ مکرمہ دے اندر بھرے گھر چھڑے اور میرے پیغمبر دی محبت کھج کے انہاں صحابہ اکرام نو مدینے لے کے پہنچی۔ حضرات توجہ فرمانا، میں دسنا یہ چاہنا کہ جو شخص نبی علیہ السلام دی عزت عظمت واسطے نکلدا ہے، وقت کردہ ہے، مال خرچ کردہ ہے، اللہ اس نو دنیا تے عزت نال ہم کنار فرمائے گا۔ کل قیامت دے دن رب العالمین میرے محبوب پیغمبر دے ہتھوں حوض کوثر دے جام نصیب فرمائے گا۔ تو حضرات عقیدت رکھ، محبت رکھ، دلوں آمینہ دے لال دے نال میرے پیغمبر دی شان اتنی ہے، مقام اتنا ہے، عظمت اتنی ہے۔ اللہ رب العالمین نے ہر چیز دی فطرت دے اندر میرے نبی دی محبت نو بٹھا دیتا ہے۔ انسان تے جاندہ ہی ہے کہ اے پیغمبر نے آمینہ دے لال دی محبت، آپ دی نبوت، آپ دی رسالت، آپ دا پیار اللہ پاک نے ہر چیز دی فطرت اندر رکھ دیتا ہے۔ جانور نے تے انہاں دی فطرت دے اندر اللہ پاک نے اے بات رکھ دیتی ہے کہ میرے محمد دی عزت عظمت احترام کرنا ہے۔ اٹھنے والے پرندے نے انہاں دی فطرت دے اندر میرے خدا نے بات رکھ دیتی ہے۔ اٹھنے والا پرندہ بھی میرے پیغمبر دی نبوت رسالت نو جاندا ہے۔ زمین تے رہنے والا ایک پتھر ہے، وہ پتھر بھی جاندا ہے میرے پیغمبر دی عزت نو، میرے پیغمبر دی نبوت نو۔ پتھر بھی جاندا ہے میرے محبوب دی رسالت نو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے سن، میرے صحابہ نبوت تو پہلے میں مکے دے اندر اس پتھر نو اج بھی
یا اللہ جس پتھر دے کولو میں گزردا او پتھر مینوں سلام کریا کردا او پتہ لگیا او پتھر جاندا ہے جانے والا محمد مصطفیٰ ہے او پتھر جاندا ہے جانے والا آمینہ دا در یتیم ہے او پتھر زمین تے رہنے والا او پہچان گیا ہے او جان گیا ہے کہ جانے والا پورے انبیاء دا امام بننے والا ہے محبوب نے فرمایا میرے صحابہ مینوں نبوت تو پہلے بھی اے پتھر سلام کردہ سی اور لوگوں جس نو پتھر سلام کرل جس دی انگلی دے اشارے دے نال آسمان دے چند دے دو ٹکڑے ہو جال اس نبی دی عزت عظمت تک کیا کہنا رب کائنات نے پیغمبر دی عظمت اندر اپنا قرآن نازل فرمایا اللہ فرماندے یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ بإذنہ و سراجا منیرا کہتے اللہ فرماندے نے انا آتینا گل کوثر انا آتینا گل کوثر وصلی لربک وانحر ان شانئک هو الابتر کدھر اللہ فرماندے نے والضحی واللیل اذا سجا ہائے میرے نبی دی عظمت شان فرمایا والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا وللآخرة خیر لک من الاولی ولسوف یؤتیک ربک فترضى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ادھر فرمایا علم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك اللہ پاک نے میرے نبی دا ذکر بلند فرمایا میرے نبی دی عظمت نو بلند فرمایا میں دس رہا ہر چیز دی فطرت دے اندر میرے نبی دی عظمت شان پتھر پہچان گئے اللہ دے پاک پیغمبر نو حضرات سکور دے کھجور دا سکا ہویا تنا توجہ ذرا میرے ول فرمانا کھجور دا سکا ہویا تنا میرے نبی دی نبوت نو پہچان گیا سکور دا سکا ہویا تنا میرے آقا دی عظمت نو پہچان گیا جگان دے پیر جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دی اندر ممبر بنن تو پہلے ایک کھجور دا تنائے آپ دے نال کھڑے ہو گئے آقا خطبہ ارشاد فرمان دینے صحابہ اکرام نے
مسجد دے اندر ممبر تیار فرمایا جدوں ممبر تیار ہو گیا میرے تیرے آقا علیہ السلام آلہ قریبی او کھجور دا سکا تنا ہے ان دے قریب ممبر ہے میرے آقا ممبر تے کھڑے ہو گئے آقا ممبر تے کھڑے ہو گئے آپ خطبہ ارشاد فرما لگ دینے اللہ ذوالجلال دی قسم ہے او مسجد دے اندر جیڑا سکا تنا کھجور دے اور رونا شروع کر دیندہ ہے اور رونا شروع کر دے انج سسکیاں لے کے او کھجور دا تنا رو رہا ہے جس طرح کوئی بچہ اپنی ماں دی گودی تو جدا ہو جائے لوگوں بچہ ماں تو جدا ہوئے بچہ روندہ ہے نا اس طریقے دے نال او کھجور دا تنا رونا شروع کر دیندہ ہے میرے نبی دی جدائی نہ برداشت کر سکیا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ممبر تو اترے نے آپ نے اپنا نبوت والا ہاتھ اس کھجور دے تنے تے رکھے ہے خاموش ہو گیا ہے اور پتہ لگیا اس تنے دی فطرت اندر میرے رب نے رکھ دیتا ہے تنا جان دے اللہ دا نبی ہے تنا پہچان دے اللہ دا رسول ہے تنا جدائی برداشت نہیں کر سکیا حضرات نے سمجھیا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا پہاڑ تے کھڑے نے پہاڑ بھی جان دینے اے اللہ دے نبی نے پہاڑ پہچان دینے اے اللہ دے رسول نے میرے آقا اود پہاڑ تے کھڑے نے پہاڑ ذرا ہلے آئے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اپنا نبوت والا قدم پہاڑ تے مارے آئے آقا فرمان دینے او پہاڑ تھم جاؤ تینوں نہیں پتا تیرے تے ایک نبی کھڑا ہے پہاڑ تینوں نہیں پتا تیرے تے ایک صدیق کھڑا ہے دو شہید کھڑے نے اللہ ذوالجلال دی قسم ہے میرے نبی نے پہاڑ دے اپنا قدم مارے ہے پہاڑ تھم گیا ہے پہاڑ رک جاندہ ہے ہلنوں بند ہو گیا ہے پہاڑ بھی جان دے محمد اللہ دے نبی نے محمد اللہ دے رسول نے حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں آقا دے نالا اللہ دے نبی انج باہر نکلے نے میرے آقا نے قضاء حاجت کرنا ہے نبی بڑی حیا والا سی میرے تیرے آقا بڑی شرم والے سر اور نوجوانا اور نبی پاک دی عزت عظمت دی اندر آپ دے گستاخان دے خلاف اور ریلیاں کڑنے والے نوجوانوں اپنے نبی دی زندگی بھی پہچان اللہ دی قسم ہے اگر پیغمبر دی سیرت نو تو اپنا جاندہ پیغمبر دے کردار نو اگر تو اپنا لیندہ میرے پیغمبر دیاں اداواں اگر مسلمان اپنا لیندہ نبی دے طریقے دے مطابق تیرا چلنا بن جاندہ تو چل دا پیغمبر دے طریقے دے مطابق تو بیٹھ دا نبی دے طریقے دے مطابق تو لیٹ دا نبی دے طریقے دے مطابق کاروبار کردہ میرے پیغمبر دے طریقے دے مطابق آپس دی اندر لین دین کردہ میرے پیغمبر دے طریقے دے مطابق اگر تیرے وجود تے میرے نبی دی سیرت دا کوئی اثر نظر آندہ تیرا چہرہ میرے پیغمبر دا سا بن جاندہ تو کدی اپنی سیرت نبی جیسی بنا لیندہ اپنا کردار میرے مصطفیٰ جیسا بنا لیندہ رب محمد دی قسم ہے اس سرزمین تے کوئی کافر کوئی مشمل کوئی یہودی کوئی عیسائی میرے پیغمبر دی گستاخی کرن دی جرت نہ کردہ جرت
کیوں کرتا ہے؟ اور نبی دا امتی کہلا کے، میرے نبی دا امتی کہلا کے اور طریقہ یہودیاں دا اختیار کرے، امتی نبی دا ہوئے، تیری شادی بیاہ دے اور طریقہ یہودیہ عیسائیہ دا ہوئے، تیرے شادی بیاہ دے طریقہ ہندوہ تے سکھہ دا ہوئے، اور تو کس منہ دے نال بازار اندر نکل کے اس بات دا اظہار کرنا ہے؟ تو نبی دا اگر سچا محب بن جائے، دنیا جان گئی ہے، ہر چیز پہچان گئی، میرے محمد مصطفیٰ دی نبوت نو شان نو تو نہ جان سکیا۔ حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا انج باہر نکلے نے، آپ نے قضاء حاجت کرنا ہے، میرے آقا بڑے شرم والے سن، نوجوانہ نبی بڑی حیا والا جندہ کلمہ پڑھے، او نبی بڑی حیا والے سن جنہ دا کلمہ پڑھے، او پیغمبر بڑی شرم والے سن جنہ دے امتی ہاں، او نبی بڑی حیا والے، کتنی حیا والے، کتنی شرم والے، او مکہ دیاں عورتاں نے حیا دا سبق سکھیا، اور کافرہ دیاں بیٹیاں نے اگر حیا دا سبق سکھیا ہے، میرے محمد دے چہرے تو سکھیا، نبی حیا والا، تیری حیا کہتے چلی گئی، امتی نبی دا ہے، میرا پیغمبر غیر محرم عورت دے اپنی نظر نہ جمائے، میرا نبی غیر محرم عورت دے نال اپنا نبوت والا ہاتھ لگا کے بیعت نہ کرے، نبی دے امتیا تیری نظر تو کوئی مسلمان دی بیٹی بچ کے نہ جائے، تیرا کردار کیسا ہے، نہ تیری نظر تو مسلمان دی بیٹی بچے، نہ تیرے ہاتھ تو مسلمان دی بیٹی بچے، تیرا پیار پھر نبی نل کیسا ہے، تیری محبت میرے مصطفیٰ نل کیسی ہے؟ حیا پیدا کر میرے نبی جیسی، شرم پیدا کر میرے نبی جیسی، اپنی آنکھ اندر حیا پیدا کر آمینہ دے در یتیم جیسی، جدو تیری آنکھ اندر حیا آ جائے، تیری آنکھ اندر شرم پیدا ہو جائے گی، پھر انشاءاللہ دنیا نو پتا چل جائے گا اے جانے والا محمد دا امتی ہے، اے جانے والا پیغمبر دا امتی ہے، اوہ تے نبی اتنی حیات شرم والے۔ حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم پردے دے اندر چھپ کے بہنا چاندے نے، لیکن کوئی پردہ نظر نہیں آ رہا، کوئی چیز چھپن واسطے میرے آقا نو نظر نہیں آ رہی، انج میدان دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو درخت نظر آئے نے، میرے آقا نے ایک درخت نو اشارہ کیتا ہے، سبحان اللہ سبحان اللہ، اور درخت بھی جان گئے اے اللہ دے نبی نے، اللہ دے رسول نے، انج میرے آقا نے ایک درخت نو اشارہ کیتا ہے، درخت زمین پھاڑ کے میرے محمد دے قریب آ جاندہ ہے، اللہ دے پاک نبی نے دوسرے درخت نو اشارہ کیتا ہے، او درخت بھی زمین پھاڑ کے میرے پیغمبر دے سامنے آ کے کھڑا ہو جاندہ ہے، دوواں درختاں دیاں ٹہنیاں آپس وچ مل جاندیاں نے، پردہ ہو جاندہ ہے، میرے آقا قضاء حاجت تو فارغ ہوئے نا، اللہ دے پاک نبی نے صلی اللہ علیہ وسلم نے ان درختوں نو اشارہ فرما دیتا ہے، درختوں اپنی اپنی جگہ تے چلے جاؤ، او درخت اپنی جگہ تے چلا گیا ہے، دوسرا درخت جو ہے اپنی جگہ تے چلا گیا، او سیالکوٹ دے عباسیہ پتہ چلیا درخت جان گئے اللہ دے
نبی نے درخت پہچان گئے اللہ دا رسول ہے اور درختانو نبی اشارہ کرے میرے پیغمبر دا درخت مطیع ہو جائے او بندے نبی دیا امتیا کدی تو بھی سوچیا ہے میرے نبی نے فرمایا لوگوں جدو نماز پڑھو پیر نال پیر ملا کے کھڑے ہو جاؤ تو نبی دے آنکھیں نہ لگیا درخت نبی دا کہنا من گئے درخت نبی دے آنکھیں لگ گئے زمین تو اٹھ گئے میرے محمد دے قدمہ میں چاہ گئے درختہ پہچانے ہے اللہ دا رسول ہے تو انسان ہو کے نبی نو نہ پہچان سکیا نبی دی رسالت نو نہ پہچان سکیا حوان پہچان گئے اللہ دے نبی نے اور تو نبی دے گستاخ نو نہ پہچان سکیا میں نو یاد آیا ایک دے نہ ایک عیسائی بیٹھا ہے اور عیسائی مسلمان ایک کول بیٹھا ہے او عیسائی میرے پیغمبر دی توہین کر دے میرے پیغمبر دی بے ادبی دی اندر کوئی الفاظ بول دے اور کول ایک کتا بنے ہے دوستا توجہ کر کول ایک کتا بنیا ہے جدو عیسائی نے نبی دی توہین والا کوئی جملہ بولیا پیغمبر دی گستاخی والا نبی دی بے ادبی والا کوئی لفظ بولیا او کتا اچھل اچھل کے پہندہ ہے حتیٰ کہ رسی توڑا کے اس عیسائی تک پہنچیا ہے اس نو ڈھنگیا ہے اس نو چک ماریا ہے کتا پھر واپس چلا جاندے عیسائی دیکھ کے حیران ہو گیا مسلمان کہن لگیا ارے عیسائی انج لگتا ہے کہ جس طرح تو اپنی زبان تو میرے محمد دی توہین کیتی ہے اپنی زبان تو میرے پیغمبر دی گستاخی کیتی ہے میں بھی بیٹھا تو بھی بیٹھا ہے لیکن کتا رسی توڑا کے تیرے تے حملہ کر دے میرے تے حملہ نہیں کیتا عیسائی کہہ لگیا او بلا کتا بھی جانتا ہے اللہ دے نبی نو کتا پہچان دے نبی دی رسالت نو عیسائی دوبارہ پھر میرے نبی دی توہین کر دے گستاخی دا جملہ بول دے نبی دی بے ادبی دا کوئی لفظ اپنی زبان تو کرتا ہے کتا پھر سنتا ہے کتا زور لگا کے رسی توڑ دیتا ہے رسی توڑ کے کتا چپٹ مار کے عیسائی دے گلے تے جا کے چک ماردا ہے اتنی دیر تک عیسائی نو کتا کٹدا رہا جتنی دیر عیسائی مر نہیں گیا مرتد مر کے تباہ نہیں ہو گیا اتنی دیر کتا عیسائی نو ڈنگ دا ماں چک ماردا رہے اور پاکستان دے حکمرانوں پاکستان دے سیاست دانوں ارے وزیر اعظم ارے عمران خان اور بد نصیبہ تو نبی دی عزت نو نہ جان سکیا میرے محمد دی عظمت نو تو نہ پہچان سکیا اور کتا پہچان گیا کتا جان گیا پیغمبر دی عظمت نو کتا برداشت نہیں کرتا نبی دے گستاخ نو کتا نہ برداشت کر سکیا نبی دے بے ادب نو کتا برداشت نہ کر سکیا میرے محمد دے گستاخ نو اور تو نبی دا امتی بھی کہلانا ہے تیری غیرت نے کیویں برداشت کیتا تیری غیرت نے کس طرح برداشت کر لیا ہے کہ کتا برداشت نہ کرے نبی دے گستاخ نو تو کیویں برداشت کیتا پیغمبر دی گستاخی کرن والی ایک عیاش عورت نو تو بری کر دے تیرے اقتدار دی اندر کوئی جج ہوئے کوئی مجاہد ہوئے اور کوئی بڑے تو بڑا اور میاں وزیر ہوئے رب محمد دی قسم ہے اور مسلمان سیالکوٹ دے باسیا میں بھانگے دول کہاں گا اس سرزمین تے جتنی دیر اہل حدیث تا بچہ بچہ زندہ ہے اتنی دیر تک انشاءاللہ پاکستان دی سرزمین تے نبی دا کوئی گستاخی کردہ اور
اہل حدیث برداشت نہیں کرے گا۔ ہاں تو آج دیکھیا ہے بڑیا بڑیا نے ریلیاں کڑیاں نے، اور کوئی ریلی کٹھن والا میاں کسے چیز دا حریص ہے، کسے نے ریلیاں کھڑ کے پاکستان دی عوام نو نقصان پہنچایا، کسے نے ریلیاں کھڑ کے پاکستان دے انہ باسیاں دیاں گڈیاں نو اگ لا کے جلایا، کسے نے لوگاں نو ماریا۔ اوہ اہل حدیث ہو تو انو مبارک ہوئے، اہل حدیث او جماعت ہے، اہل حدیث دے او فرزند نے میرے علامہ ظہیر رحمت اللہ علیہ دے اے روحانی بیٹے میرے قائد علامہ پروفیسر ساجد میر حافظہ اللہ دی اے روحانی اولاد ہے، انہ دے سپاہی نے انشاءاللہ او میرے قائد نے تربیت ایسی کیتی ہے، اگر نبی دے گستاخ دے بارے پیغمبر دے بے ادبی کرن والے دے خلاف اگر جلوس کر دے، اگر دھرنا دے گا تو اس دے اندر کسے پاکستانی نو نقصان نہیں پہنچائے گا، کسے مسلمان نو دکھ نہیں پہنچائے گا۔ بڑے عدل نال بڑے احترام دے نال میں بات کہہ جاوا، حضرات سیالکوٹ دے نوجوان اور پاکستان دے حکمرانوں سیاستدانوں تو انوے جرت کس طرح پیدا ہو گئی کہ تسا پیغمبر دی گستاخی کرن والی، میرے نبی دی بے ادبی کرن والی ایک کنجریہ عورت نو بری کر دیتا ہے، اور تیرے کاغذات دے اندر اگر اے عورت نبی دی گستاخ میرے نبی دی بے ادب بری ہو جائے گی، رب ذوالجلال دی قسم ہے اور مسلمان اس نو کدے بھی معاف نہیں کرن گے۔ وزیر اعظم بھی اگر بازار میں چاہ جائے، اگر تو انہ حرکتہ تو باز نہ آیا، انشاءاللہ میرا قائد علامہ پروفیسر ساجد میر صاحب حافظہ اللہ اگے اگے ہون گے، انہ دے سپاہی، انہ دے جانثار نبی دی عزت واسطے، پیغمبر دی حرمت واسطے، نبی دے وقار واسطے انہ دے اشارے تے کٹ جان گے، انہ دے اشارے تے مر جان گے، انہ دے اشارے تے نبی دے انہ دشمنہ دا نبی دے گستاخہ دا مقابلہ کرن گے۔ میں پھر کیوں نہ کہا ارے عمران خان کتا پہچان کیا نبی دے گستاخ نو، کتا پہچان کیا نبی دے بے ادب نو، درندہ پہچان کیا پیغمبر دے بے ادب نو، تو انسان ہو کے کتیا تو بدتر ہے تو نہ پہچان سکیا، اور کدی کتے نال پیار کردہ ہی کچھ سبق سکھ لے۔ تیری بیوی پچھلے دن اے بیان دیتا سی، عمران خان کتیاں دا رونا دیکھ کے رونا شروع کر دیمتا ہے، اور کتے دا رونا دیکھتے تینو رون آ جائے۔ میری امی فاطمہ دے باپ دے کوئی تانو تشنیح کر جائے، بدبختہ تینو رونا نہ ہے۔ حسن و حسین دے نانا جان دے کوئی تبرہ باسی کر جائے، تینو رونا نہ ہے۔ پھر اس ملک دے اندر میرے پیغمبر دی کوئی گستاخی کرے، میرے پیغمبر دی کوئی توہین کر جائے، انشاءاللہ مسلمان دا بچہ بچہ کٹ جائے گا، مر جائے گا۔ حکمرانوں سیاستدانوں اگر انہا حرکتہ تو تسی باز نہ آئے، اور یہودیاں عیسائیاں نو خوش کرن واسطے اگر تساں دے انج دے ہتھ کنڈے اختیار کیتے، پھر یاد رکھ لے نبی دی عزت تو وزیر اعظم تینو قربان کرا کے تینو میدان اندر لیا کے، اگر تو نبی دے اور توہین کرن والی اس عیاش عورت نو رہائی دیں گا، پاکستان دے اے وہابیاں دے بچہ بچہ تینو پاکستان دی سرزمین تے سرکاتے لیا کے انج کھچے گا جس طرح مردار کتے نو کھچیا جانتا ہے۔ دنیا دیکھے گی اے او بندہ ہے جو نبی تے گستاخ دا
دفاع کرن والا ہے اسی نبی دی عزت دا دفاع کران گے اوویں کران گے جویں نبی دی عزت عظمت دا دفاع ابو بکر صدیق نے کیتا پیغمبر دی عزت عظمت دا دفاع کران گے جس طرح دفاع عمر فاروق نے کیتا نبی دی عزت عظمت دا دفاع اوویں کران گے جس طرح عثمان نے کیتا علی المرتضی نے کیتا طلحہ تے زبیر نے کیتا جس طرح نبی تے صحابہ نبی دی عزت عظمت دا دفاع کرتے اپنی جانا قربان کی تھیا انشاءاللہ مسلمان دا بچہ بھی نبی دی عزت عظمت واسطے آپ بھی قربان ہوئے گا اپنے ماں باپ نو نبی دی عزت واسطے قربان کر دے گا اس واسطے امت سوچنا کہ تھوڑا تھوڑا کدی کدی انج دی شرارت کر کے اور تو پاکستان دے انہا مسلمانہ دا ایمان دیکھنا ہے انہا مسلمانہ دے اندر اجے غیرت باقی ہے جدو غیرت نکل جائے او دو جو چاہے جدو ساریاں دی غیرت نکل جائے گی او دو قیامت آ جائے گی انشاءاللہ میں آخر تے پھر کہاں گا میرے پروفیسر علامہ ساجد بھی نبی دی عزت واسطے نبی دی حرمت واسطے اگر اشارہ کرن اور جاننا قربان کرن واسطے تیار ہو گج کے بولو میرے امیر دی انگلی تے اشارے تے اپنی جانا اپنا مال سب کچھ قربان کرن واسطے تیار ہو انشاءاللہ جدو تسی یہ عزم کرو گے میرا علامہ پروفیسر ساجد میر یہ عزم لے کے اے مجاہد میرے علامہ ظہیر رحمت اللہ علیہ دے ساتھی نے جس طرح علامہ ظہیر رحمت اللہ علیہ اور حکمرانہ دے سامنے کلمہ حق کہن والے سل میرے علامہ پروفیسر ساجد میر بھی حکمرانہ دے سامنے ڈٹ جانے والے حکمرانہ دے سامنے کلمہ حق بیان کرنے والے سب تو پہلے میرے میر نے کیا سی آن والا جرنل اے جناب مرزائی لگتا ہے ان دی تحقیق کرو لیکن آج سارے حالات دس رہنے اے سارے پچھو نے انگریزہ دے پچھو نے یہودیہ دے پچھو نے لیکن یاد رکھو اسی نبی تے دیوانے پیغمبر دے مستانے جن دے مرضی اشارے تے آکے ملک پاکستان اندر آئندہ اگر ایسی حرکت کرو گے تو آڈا انجام پوری دنیا دیکھے گی اللہ کل دعا ہے اللہ ساڑی زندگی گزرے تیرے پیغمبر دی عزت عظمت واسطے گزر جائے ساڑی موت آئے پیغمبر دی عزت عظمت واسطے ساڑی موت آ جائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین